کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال، اور ویکھنے سجن متر پیارے کی فرما رہے، اسی سننا چاہ رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بسم اللہ، جی آیاں نوں۔ سلیم درزی سردار۔ جناب عالی، کی حال ہے، ٹھیک ہو؟ جی، شکر اللہ دا، اور پیاری آواز، پیارا شو۔ اچھا۔ ایف ایم 95 دے بادشاہ۔ او تیری خیر ہو جائے، نہ کریا کر، نہ کریا کر۔ گل کریے آپاں موضوع تے، ٹاپک تے گل کریے۔ جی، جی۔ ہاں، تسی آپ پیارے ہو۔ اور کافی لوک سندے نیں، اوہناں دی محبت، ٹائم دیندے نیں اینا زیادہ، اور تہاڈا سانوں گھڑیاں دا انتظار ہوندا ہے کہ کدوں 12 وجن، یوسف دی آواز سنیے، اور جدوں تہاڈا بی جی ایم آندا ہے، تے ساڈے دماغ دیاں کھڑکیاں کھل جاندیاں نیں۔ ہاں، اچھا۔ اچھا، اج جیہڑی، ہاں، ٹاپک دی گل کریے۔ تے یوسف صاحب، میں نا اپنے استاد نال بہت محبت کیتی، جنہے مینوں نا اک راہ تے لگایا۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ کیونکہ اوہ ٹائم دی اوہناں نے میرے اندر بہت زیادہ پابندی کروائی۔ تے بریاں چیزاں توں مینوں بچایا اوہناں نے۔ اور میں فخر کرنا کہ ایسے استاد ملے۔ اچھا، نہیں، استاد، نہیں، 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 تسی الٹ پاسے چلے گئے ہو۔ اونج تہاڈی اماں وی چنگی لگدی ہے، ابا وی چنگا لگدا ہے، وڈا بھرا وی چنگا لگدا ہے۔ ایہہ ٹاپک ہے ہی نہیں ہے۔ بئی تہاڈا استاد ہے، اوہدے بارے تسی کی انویسٹیگیٹ کرنا ہے تسی؟ استاد، اوہ تے ایسا رشتہ بندا ہے جیہڑا اکھاں نے بنایا، دل دے نال کنیکٹ کیتا۔ اکھاں راہیں دل the connection, ٹھیک ہے؟ اور فیر اوہدے بارے اسی کچھ نہیں سندے، کوئی برا سننا وی نہیں چاہندے، اوہدے بارے انویسٹیگیٹ نہیں کرنا چاہندے۔ ایہہ اج دا موضوع ہے، کدھر استاد دے جا کے بہہ گئے اپنا جھولی وچ۔ اچھا جی۔ ہاں۔ تے دس، ہمت ہیگی تے دس۔ ہاں جی، ہمت تے ہے وے، لیکن دس۔ ڈر وی لگدا۔ دس، ڈر لگدا نہ دس، میں کیہڑا مجبور کرن ڈیا؟ اور میں وی جیہڑا نا محبت کیتی، لیکن مینوں اگے جیہڑا نا ٹھوکر ملی۔ ٹھوکر ملی؟ ہاں جی۔ کی مطلب، فیر الٹ چلا گیا؟ بئی اگے ٹھوکر جیہدے نال کیتی سی، اوہدے ولوں ملی؟ ہاں جی، ہاں جی۔ چاہ رہیا ساں، ٹھوکر ہی چاہ رہیا ساں بیسکلی۔ اوہ صحیح ہویا تیرے نال جو ملی ہے۔ یار، اسی محبت کر کے کیوں چاہ رہے ہونے کہ اگلا بندہ وی ساڈے نال اونج کرے؟ کیہڑی محبت کر رہے ہو؟ ایہہ تے تسی اوہ وپار کر رہے ہو بئی میں ایہہ تینوں 500 روپے دا گفٹ دتا تے ہن 600 والا مینوں دینا۔ وائی؟ ایہہ کی ہے بئی؟ ایہہ کوئی گل ہے یار؟ اچھا جی۔ کچا پولا ہو گیا درزی، اج ہولا پے گیا۔ اج مینوں جیہڑا ہے نا، بہت بہت زیادہ خوشی دے وچ نا اج میں خوشی دے وچ جھلا بن گیا ہاں۔ ایہدا جھلا، ایڈا جھلا، جیہڑا اگوں پرتاوے منگن ڈیا جھلا۔ جھلے تے دیندے ہوندے نیں۔ جھلے تے، جھلا، جھل پنا جیہڑا ہے، اصل وچ ایہہ محبت دا اک سوہنا جیہا روپ ہے، جیہڑا ڈیمانڈ کچھ نہیں کردا، جیہڑا صرف دیندا ہے، جیہڑا دیندا ہے، جیہڑا اوہدے بارے برا نہیں سننا چاہ رہیا، جیہڑا اوہدے بارے انویسٹیگیٹ نہیں کرنا چاہ رہیا، اوہ بس چنگا لگدا ہے۔ ٹھیک ہے، اور اوہدے کول کوئی ڈیمانڈ نہیں ہے۔ کہندے سوہنیا، مطلب، وس وے ڈھولا توں اکھیاں دے کول کول، رہو سامنے، رہو سامنے ڈھولا وے، منہ بول بھاویں نہ بول۔ بھاویں نہ بول۔ ہاں، وس وے ڈھولا توں اکھیاں دے کول کول۔ ہائے، او کملیا، او شدائیا، او شدائیا، توں ایہہ سن کے وی نہیں سمجھ آئی، ہیں؟ ہیں؟ تسی جیہڑا نا صلاحیت دے اچھی روشنی پاندے جے، لیکن اج جیہڑا نا میں کنفیوز ہو گیا تھوڑا جیہا۔ تے معافی دے دینا۔ بہرحال ایہہ وے کہ دید سجناں دی رب دا دیدار سوہنیا، دید سجناں دی رب دا دیدار سوہنیا۔ تیرا پیار سی میرا پہرے دار سوہنیا۔ کملیا، اوہدے پیار نوں اپنا کوچ بنا لیا، اپنے آسے پاسے ولیٹ لیا، اوہدے وچ گم ہو گئے، اوہدے پیار نوں اپنا آل دوال بنا لیا۔ اوہدے بغیر کچھ نظر ہی نہیں آیا۔ صحیح۔ اور اوہدے پیار نوں ہی اپنا پہرے دار بنا لیا، اپنے تے پابندیاں لا تیاں، نہ کسے نوں نہیں ویکھنا، نہ کسے نال اینی نہیں، بس اوہی ہے۔ صحیح، صحیح۔ ہیں، دید سجناں دی رب دا دیدار سوہنیا۔ جی۔ اگے وی کسے، ایہہ رکدا نہیں ہوندا سلسلہ۔ تینوں کوئی وی پیارا لگ سکدا ہے، لیکن کدی وی لگ سکدا ہے، ایہدے چ کوئی اوہ نہیں ہے۔ لیکن ایہہ اوہ ایہہ پیار نہیں ہے کہ توں کہویں ہن ایہدے کولوں میں کی لینا ہے، میں ایہدے کولوں گفٹ لینے نیں، ایہہ مینوں فلاں چیز دوے، ایہہ مینوں انج انج۔ نو یار، اگلے بندے نوں ایہہ کڈا کمال پیار ہوئے گا کہ اوہنوں پتہ وی نہ ہووے اور توں چاہ رہیا ہیں۔ جی۔ اور اس محبت دے وچ، اس سرور دے وچ گم ہووے۔ ہاں۔ جتھوں ہے وے نا، انیلا آپی نوں، انیلا نوں سلام بھیج۔ ہاں، آہو، بھیج تے، بدلا بدلا ہن گل نوں، بھیج تے، ساریاں نوں سلام چلے گئے۔ میں چٹھیاں لکھ تیاں نیں، میں پا تیاں چٹھیاں ساریاں دیاں۔ لیدا آپا، ہاں۔ لیدا آپا نوں سلام بھیج رہے ہاں۔ اور میں ٹائم ضائع نہیں کراں گا، دوستاں نوں موقع داں گا۔ ہاں، بالکل، ایہی بندا ہے۔ بہت محبت۔ ایہی بندا ہے۔ جیوندا رہو۔ اوکے، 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 رب راکھا۔ رب راکھا، اللہ حافظ۔ Okay, okay.